درود و سلام کا نذرانے عقیدت پیش کرنے تو بعد بابے جی وقار ہو سکتا ہے کہ رمضان شریف دا اج آخری جمعۃ المبارک ہوئے، لیکن مالک اگے دعا کرنے اللہ سونا سانو ایک اور جمعہ جدی امید ہے وہ ویکھنا نصیب فرمائے۔ پنجتن پاک دے والے دے نال اس رمضان دے اندر 5 جمعے انشاءاللہ اسی ادا فرما لیں گے۔ اللہ حضور دا صدقہ سانو یہ سعادتاں بار بار ویکھنیاں نصیب فرمائے۔ حضرات محترم مالک کائنات نے کلام مقدس کے اندر ارشاد فرمایا نحن نزلنا الذکر ان لہ لحافظون، بے شک اسی اس ذکر نو نازل کیتا ہے تے اسی یہ دی حفاظت کرنے والے ہیں۔ اسی اس ذکر نو نازل کیتا ہے تے اسی یہ دی کس ذکر دی گل ہو رہی ہے؟ کلام مقدس دی گل ہو رہی ہے۔ قرآن نبی پاک صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی پورے دا پورا قرآن جڑا ہے حضور دی نعت ہے، بولو حضور دی، یہ حضور دی نعت ہے۔ تے مالک نے جنیاں بھی کتاباں تے صحیفے عطا کیتے نے کسے دی حفاظت دا ذمہ خود نہیں لیا، سارے دی حفاظت انہاں دیاں قوماں دے سپرد کر دیتی ہے، لیکن قرآن وہ واحد کتاب ہے جیدی حفاظت دا ذمہ بھی خود لے آئے تے جیدہ چرچا بھی خود کیتا ہے۔ اور پہلیاں کتاباں جنیاں بھی نازل ہوئیاں نے یک بارگی نازل ہوئیاں نے، اکو مرتبہ نازل ہوئیاں نے، لیکن قرآن دا اعجاز ہے، معجزہ ہے کہ ایک کم و بیش 23 سال دے عرصے دے اندر نازل ہویا ہے۔ اور جے مختصر پوچھو قرآن ہے کی ہے، میں مختصر گل دس دینا کہ قرآن حضور دیاں اداواں دا نام ہے۔ قرآن بولو کی ہے، میں ایک گل جذباتی نہیں کیتی، دلیل دے دینا۔ خالق کائنات نے کلام مقدس دے اندر ارشاد فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، رب نے فرمایا سانو تین دی قسم ہے، انجیر دی قسم ہے، زیتون دی قسم ہے، وطور سینین وہذا البلد الامین، اور طور سینا دی قسم ہے۔ ایک قسمہ رب نے کھادیاں نے، ودوہا دی قسم کھادی ہے، خالق کائنات نے واللیل دی قسم کھادی ہے، وہذا البلد الامین دی قسم کھادی ہے، اور ہلم بہذا البلد وانت ہلم بہذا البلد، ایک قسمہ کھادیاں نے۔ ایک قسمہ کیوں کھادیاں نے؟ رب نے اپنے تیاں پتران دیا کھادیاں نے، بولو ہے کوئی؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد، نہ تھی نہ پتر۔ وہ بعض بات کہتے فیصلہ کرنے چل جائیے نا تو وہ کہتے ہیں بھئی جڑا انہوں سب تو بہتا پیارا ہے نا وہ دی قسم کھا، تو وہ کہتے میں اپنے پتر دی قسم کھانا، اپنی بیٹی دی، اپنی بیوی دی، اپنے والدین دی قسم کھانا، تے رب دا تھی پتر بھی کوئی نہیں، اولاد بھی کوئی نہیں، تے مولا قسم رب نے فرمایا میرا ہے کوئی نہیں، لیکن ایکو ہی جدا کر کے سارا کچھ بنا چھڑیا ہے، ایکو ہی جدا کر کے سارا کچھ بنا چھڑیا ہے۔ میں ایک مختصر دلیل دین لگا، دلیل ہے انجیر پہلے بھی ایسی، انجیر پہلے بھی ایسی، زیتون پہلے بھی ایسی، طور سینا پہلے بھی ایسی، لیکن رب نے قسم کیوں نہیں کھا دی؟ ایک قسم آخری سپارش کیوں کھا دی بھئی؟ چاہیے ایسی رب پہلے لا دیندہ کہ بھئی یہ چیزاں تو انہوں عطا کیتیاں نے، نعمتاں عطا کیتیاں نے، قسم نہیں۔ مفسرین لکھ دینے جدوں حضور نو ہوئی نا معراج حضور نو معراج ہوئی جس ویلے کریم آقا علیہ السلام نے اس ویلے انجیر تناول فرمائی، انجیر تناول فرمائی۔ رب نے فرمایا جبرائیل یا رب جلیل حکم نے فرمایا ویکھ میرا محبوب میرے کو آن لگا ہے تے انہیں ہن انجیر کھادی ہے، مینوں ادا بڑی پسند آئی ہے، تے میں چاہنا ہے کہ میرے محبوب دی ادا قیامت تک رہے۔ یا اللہ دل تے من تے ساڈا بھی ہے، ارادہ تے ساڈا بھی ہے کہ قیامت تک حضور دیاں اداواں باقی رہن۔ جبریل کرنا کی ہے؟ فرمایا مولا کرنا کی ہے؟ قرآن نازل پیا کرنا ہے تو قرآن کے اندر مہر لا دے، قیامت تک انجیر دی قسم والزیتون۔ جدوں حضور تیار ہوئے دولہا بنن لگے تے جناب زیتون دا تیل لایا سر نو تے محبت نال رب العالمین نے فرمایا جبریل میرے محبوب نے زیتون دا تیل لایا زلفاں نو، یا اللہ کرم کی فرمایا قرآن دے اندر بول لا دے۔ اے مولوی نو مینوں رب مننا ہی کیوں ہے کہ حضور دیاں اداواں دا نام لے گا تے رب اونوں ثواب عطا فرمائے گا، محبوب دیاں اداواں دا نام لیندا جائے گا تے رب ثواب
عطا فرماتا جائے گا. طور سینا, طور سینا دی قسم, یا اللہ یہ تے موسیٰ علیہ السلام کھلوتے نے تے حبیب دی عظمت شان کی ہے دی اندر. طور سینا تے کھڑے ہو کے کوہ طور پہاڑ دے اوپر کھڑے ہو کے موسیٰ علیہ السلام نے تیرے نال کلام کیتا ہے تے ساڈے حبیب دا ذکر کیوں؟ رب نے فرمایا میرے محبوب دے غلاماں سمجھیا ہی نہیں. موسیٰ کلیم اللہ نے کھڑے ہو کے میرے نال گل کیتی ہے. طور سینا ادو مشہور نہیں ہویا جدو طور سینا دے اوپر کھڑے ہو کے موسیٰ علیہ السلام نے عرض کیتا مولا میں تینوں ویکھنا چاہ رہا. رب نے فرمایا لن ترانی, تو نہیں ویکھ سکدا. رب العالمین کوئی ہے جڑا ویکھے گا؟ رب نے فرمایا ہاں میرا حبیب ہے جڑا مینوں ویکھے گا. تو موسیٰ علیہ السلام نے اس پہاڑ تے کھڑے ہو کے آکھیا سی مولا پھر نبوت مینوں نہیں چاہیے, رسالت مینوں نہیں چاہیے, اس حبیب دا امتی کر دے تے اودیاں شاناں دس دے. رب العالمین نے فرمایا موسیٰ کلیم اللہ نے کوہ طور تے کھڑے ہو کے میرے یار دا ذکر کیتا ہے, میں قرآن کے اندر بولنا چھڑیا ہے. میں قرآن کے اندر کی لا دیتا ہے, قرآن کے اندر بورڈ لا دیتا ہے کہ جڑا حبیب دے کھڑے ہون دا ذکر کرے او دا ثواب میں انہوں عطا کراں گا. وَاتَّخِذُوا مِن مقامی, دوسری مثال وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی. رب نے فرمایا جتھے ابراہیم کھڑے ہوئے نے اوتھے نفل پڑھو. کیوں جی حاجی صاحب کوئی نفل حج قبول ہو سکتا ہے؟ کیوں جی چلو انج کرنے ہیں جی, رمی جمرات بھی کر لو, صفا مروہ بھی کر لو, طواف بھی کر لو, قربانی بھی کر لو, حلق بھی کرا لو, پتھر دے کول نفل پڑھنے رہن دیو. مولوی آکھے گا میرا 15 لاکھ روپیہ ضائع ہو جائے گا جو نفل نہ پڑھاں گا. اسی طرح ہی ہے نا, 15 لاکھ ضائع ہو جانا مولوی دا جو نفل نہ پڑھے گا. میں کہا پتھر دے کول نفل پڑھے, آخر رب دا حکم ہے, یہ رب دا حکم ہے یار. جے پتھر دے کول نفل پڑھنا رب دا حکم ہے تے جتھے مصطفیٰ تشریف فرما رہے, جتھے میرا نبی تشریف فرمایا پھر اوتھے جانا رب دا حکم کیوں نہیں ہو سکتا؟ پتھر دے کول ہن میں سوال کیتا, میں کہ مولا پتھر دے کول نفل پڑھنے رب نے فرمایا اس واسطے میرا ابراہیم کھلوتا ہے. میں کہ یا اللہ ابراہیم پوری زندگی ایک پتھر تے کھلوتے رہے نے. کیوں جی وہ پوری زندگی ایک پتھر تے کھلو نہیں بھئی, شام گئے نے, عراق گئے نے, مدینہ شریف مکہ المکرمہ آئے نے, جناب مصر کے اندر گئے نے, کنے علاقے پھرے. میں کہ یا اللہ پتھر دے اوپر کیوں؟ فرمایا اے پتھر کوئی عام پتھر نہیں. میں کہ یا اللہ کیوں؟ فرمایا اس پتھر تے کھڑے ہو کے ابراہیم نے آکھیا سی ربنا وابعث فیہم رسولا. مولا جڑا وہ وعدہ لے آئے نا اوتھے, جیدے آن دا وعدہ لے آئے, جیدے آن دا وعدہ لے آئے, جیدے آن دا وعدہ لے آئے, اس پتر دی اولاد دے اندر پیدا فرما دے. میں کیا ہن سمجھ آئی ہاں جے اس پتھر تے کھڑے ہو کے مصطفیٰ دا میلاد پڑھیا جائے رب اوتھے سجدے کرا دیتا جناب. حاجی ہوتا قبول ہے جتے او یار جتھے جس پتھر تے کھڑے ہو کے, جس پتھر تے کھڑے ہو کے ابراہیم مصطفیٰ دا ذکر کرن, جس پتھر تے کھڑے ہو کے ابراہیم دے قدم لگن تے جناب مصطفیٰ دا ذکر ہوئے, اوتھے 2 نفل پڑھے جاندے نے. جس دل دے اندر مصطفیٰ دا پیار ہوئے گا, عشق ہوئے گا, محبت ہوئے گی, خدا کی مقام ہوئے گا. بہرحال میں یہ مثال دیتی ہے کہ اللہ تعالیٰ نے اپنے ذکر دی حفاظت دا ذمہ خود لیا ہے. ہن سوال یہ پیدا ہوتا ہے کہ جس وقت میں اوائل دی مثال دے کے گل پیچھے لے کے جاواں گا, جدوں اس ذکر دے اوپر حملے ہوئے, لوگاں نے خلق قرآن دا مسئلہ اٹھیا تو امام احمد بن حنبل نے آکھیا بھی قرآن مخلوق نہیں ہے, قرآن مخلوق نہیں ہے, یہ رب دا کلام ہے. تے اس ویلے رب نے آپ آ کے حفاظت فرمائی سی. کیوں جی ویکھیا کسی نے رب کن نے حفاظت فرمائی؟ میں کہ یا اللہ تو کہہ رہا ہے کہ میں حفاظت کرنا میں نازل کیتا تے اوتھے مسئلہ بنیا تے قربانی احمد بن حنبل نے دیتی. اتنے میں محبت والی گل کرتا جاواں. ایک جدو احمد بن حنبل نو جیل ہوئی نا تو امام اعظم ابو حنیفہ نے ایک بندے نو تیار کیتا, فرمایا جا احمد بن حنبل دے کول تے جا کے آخ رات مدینے دا تاجدار ملیا تینوں سلام کہنا ہے. توجہ کرنی ہے گل دے اوپر.
مدینے دے تاجدار ملے نے تینوں سلام کہندے نے. وہ بندہ تیار ہو کے گیا, جا کے احمد بن حنبل نو ملیا, ملاقات کی, فرمایا آؤ کدھر آئے ہو؟ آخیا امام اعظم ابو حنیفہ نے بھیجیا ہے تے کہندے پیغام اے وے کہ رات مدینے دا لاڑا ملیا ہے, کہندے سن حضور کہ احمد بن حنبل نو آکھو میرے دین واسطے مارا کھا رہا ہے تے انہاں نو میرا سلام آکھ دیا جی. جدو اینی گل سنی نا تے احمد بن حنبل دی آنکھاں چوں آنسو جاری ہو گئے, رون لگ پے. تے بندے نے پوچھیا حضور تانوں تے خوش ہونا چاہیے ہے کہ حضور تشریف فرما ہو کے تانوں سلام. تے احمد بن حنبل نے رو کے آکھیا کاش جے حضور میرے کول آ جاندے. رویاں تے اس واسطے ہاں حضور میرے کول نہیں آئے. یار توجہ کر, جیڑا بندہ قرآن دے واسطے ماراں کھاوے, حضور دے دین واسطے ماراں کھاوے, 100 سال بعد تے مصطفیٰ دیاں بشارتاں انہوں ملدیاں نے. سوچ جیڑا 61 ہجری دے اندر جا کے نیزے تے چڑھ کے اس قرآن دی حفاظت کیتی ہوئے گی, رب دے کنے کو سلام آئے ہون گے, رب دے کنے کو سلام آئے ہون گے. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا. علامہ محمود علوسی 30 جلداں دے اندر عربی دی سب تو بڑی فقہ حنفی دی تفسیر ہے 29ویں جلد دے اندر حضرت علامہ محمود علوسی فرماتے نے اے شانہ نبی دے گھر والے واسطے رب نے بنائیاں نے. یہ شانہ بلکہ سنو ذرا اج دا موضوع حضرت آقا حسین دی شان بیان کرنی ہے قرآن مقدس دے وچوں. آؤ ذرا میں چھوٹی چھوٹی مثال دے کے گل نوں واضح کرتا جاواں. اج کوئی سفیر ہوے, اج کوئی جناب امیر ہوے, اج کوئی جناب سخاوت کرنے والا ہوے تے جناب غریب نوں اپنے دروازے تے بلا کے جناب کیمرے لا کے سخاوت کردا ہے, آٹے دیاں تھیلیاں دیندا ہے. وہ کہندا ہے جناب اس واسطے میں لوکاں دے اندر معروف ہو جاواں, لوکاں دے اندر مشہور ہو جاواں. میں آکھیا تینوں رب نے امیری عطا کیتی ہے مصطفیٰ دے قدماں دا صدقہ, تینوں سخاوت عطا کیتی ہے مصطفیٰ دے قدماں دا صدقہ, تینوں مال عطا کیتا ہے مصطفیٰ دا صدقہ. یہ تیری سخاوت دے چرچے یہ لوگ مدینہ بیٹھنا تک رہنے نے, یہ تیری سخاوت دے چرچے ٹی وی چینلاں تک رہنے نے, یہ تیری سخاوت دے چرچے یہ ہمیشہ واسطے نہیں رہنے. وہ قدماں دے اندر گر جا انہاں شاہ سوار دے وہ سخاوت دے اوپر عمل کر اس طرح دے جس طرح میدان کربلا دے اندر آقا حسین نے جناب عمل کیتا ہے. تو سخاوت کرنا ہے ٹی وی چینل واسطے, تو سخاوت کرنا ہے اپنی بلے بلے کرنے واسطے. میرے آقا حسین نے میدان کربلا دے اندر اپنی جان تو لے کے 6 مہینے دے لیے سگر تک سارا کچھ قربان کر دیتا ہے. میرے آقا رب نے فرمایا محبوبہ انہاں دا ذکر دنیا کے اندر بھی رہے گا, عرشاں دے اوپر بھی رہے گا. یہ چرچے آسمانہ دے بھی رہن گے, یہ چرچے جناب رب العالمین دے عرش دے اوپر بھی رہن گے. ایڈیاں سخاوت آقا حسین دیاں توجہ فرمایا جذرا. آؤ ذرا میں نے سب حضرت آقا حسین کا ساتھ میدان کربلا تک قرآن مقدس نہ لیا. یہ ہر جملے دے اوپر انشاءاللہ مزہ آئے گا. امام الانبیاء دے غلاموں حضرت آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار بچپن کے اندر قرآن نہ پڑھی جا رہی, آپ کے جناب گھرانے کے اندر قرآن نازل ہویا, آپ مصطفیٰ دی گود کے اندر تے قرآن آ رہا ہے, سیدہ فاطمہ دی جھولی کے اندر نے تے قرآن آ رہا ہے. میں کہتے جناب آقا حسین دی شان دے اندر, کہتے جناب آقا حسن دی شان دے اندر, کہتے مولا مرتضیٰ دی شان دے اندر, کہتے ایک قرآن جناب سخاوت کرے تے قرآن دی آیتاں نازل ہو رہی ہیں, کہتے چادراں دین تے قرآن دی آیتاں, یہ کہتے جناب کھانا دین تے قرآن دی آیتاں, یہ کہتے جناب زلفاں مصطفیٰ دیاں سوارن تے قرآن دی آیتاں, یہ کہتے جناب رب دے رستے دے اندر جانا قربان کرنا تے قرآن تفسیر بیان کر رہے پیو. بچپن کے اندر آقا حسین دی گلانا قرآن مقدس دے نال آؤ میں پیش کرتا جاواں. آقا حسین بچپن کے اندر نے تے قرآن پڑھیا, آقا حسین جوانی کے اندر نے تے قرآن پڑھیا, میرے آقا حسین مدینے کے اندر نے تے قرآن پڑھیا, جنگ صفین کے اندر نے تے قرآن پڑھیا, جنگ جمل کے اندر نے تے قرآن پڑھیا. آخر جدوں انہاں قرآن پڑھیا تے قرآن نے بھی تے سوال کیتا ہوے گا نا, قرآن نے بھی تے سوال کیتا ہوئے گا نا حسین کتھے کتھے میں نو پڑھے گا. آقا حسین نے فرمایا نانے دی گودی کے اندر تینوں پڑھا گا, یہ جناب مدینہ شریف کے اندر تینوں پڑھا گا. جدو آقا حسین جناب 60 ہجری تے 61 ہجری کی درمیانی رات آئی, آقا حسین مدینے تو چلے, قرآن پھر سوال کیتا حسین ایتھے بھی پڑھے گا, فرمایا ہاں ایتھے بھی پڑھا گا. مکہ المکرمہ کے اندر لوگ حج پہ کرتے ہیں, طواف پہ کرتے ہیں, قرآن نے پوچھا حسین ایتھے بھی پڑھا گا, فرمایا ہاں ہاں ایتھے بھی پڑھا گا.
مدینہ چھڈیا تے حسین قرآن پڑھیا، اے جناب مکہ چھڈیا تے میرے آقا حسین قرآن پڑھیا، جدوں مکہ تو مکرمہ چھڈیا میدان کربلا دی ہر منزل دے اوپر میرے آقا حسین قرآن پڑھیا، 20 منزلہ جڑا میرا آقا حسین جناب ایک عبور کر کے گیا میدان کربلا تو پیچھے نینو آیا قرآن اوتھے بھی سوال کیتا، میرے آقا حسین فرمایا قرآن ایتھے بھی پڑھاں گا، میدان کربلا دے اندر قرآن پڑھیا گیا، جدوں پانی بند ہو گیا میرے آقا حسین قرآن پڑھیا، 7 دن کو قرآن پڑھیا، 8 9 10 دن کو قرآن پڑھیا، پھر شہادتاں شروع ہو گئی نے، حضرت خود قربان ہو گئے، قرآن نے آکھیا حسین پڑھے گا مینوں، آکھیا ہاں پڑھے گا تینوں، آقا حسین نے فرمایا پڑھے گا تینوں، آقا علی اکبر قربان ہو گئے، قرآن پھر سوال کیتا حسین پڑھے گا مینوں، فرمایا ہاں پڑھے گا تینوں، حضرت قاسم شہید ہو گئے، فرمایا پڑھے گا مینوں، آکھیا ہاں پڑھا گا تینوں، پڑھا گا تینوں، پڑھا گا تینوں، آقا علی اصغر شہید ہو گئے، فرمایا پڑھے گا مینوں، ہاں پڑھے گا مینوں، تلواراں دی چھائیں آ گئی، انیاں دے زخم لگے نے، تلواراں لگیاں نے، قرآن نے سوال کیتا حسین ہن تے جان قربان کرن دا ویلا قریب آ گیا ہے، پڑھے گا مینوں، فرمایا ہاں پڑھے گا مینوں، حسین تے سر تن تو جدا ہو جائے گا، سر تن تو جدا ہو جائے گا، پڑھے گا مینوں، آقا حسین نے فرمایا اے قرآن دی تفسیر تے پڑھنے ہونے، ولا تقولوا لمن يقتل في سبیل اللہ اموات، 60 ہجری تک لوگوں کو سمجھ نہ آئی کہ حسین جناب شہید کہنے سے دانے، قرآن نے آکھیا حسین پڑھے گا مینوں، فرمایا ہاں تڑ میدان کربلا کے اندر ہوے گا، سال نیزے دن ہوتے ہوے گا، حسین تینوں پھر بھی پڑھے گا، آکھیا اتنا پیار ہے قرآن دے نال، میرے آقا حسین فرمایا ہاں اتنا پیار ہے تیرے نال، اگر سر کٹ بھی جاوے گا تیری تلاوت پھر بھی جاری رہے گی، پھر قرآن نے بول کے آکھیا ہوے گا حسین اگر اتنا پیار میرے نال کرتا ہے تو قرآن بھی با وفا ہے کہ مدینے تو لے کے میدان کربلا تک مینوں پڑھیا ہے، پھر قیامت تک لوگ قرآن مینوں پڑھن گے، شاناں تیریاں بیان کرن گے۔ اے جناب توجہ کرے آج ذرا ہر مقام دے اوپر میرے آقا حسین تلاوت کی تھی، لوگوں کو 60 ہجری تک پتہ نہیں چلیا، رب کعبہ دی قسم بڑے رسول دے بیٹھا ہوں ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، شہید کیویں زندہ نے، جدوں میدان کربلا دے اندر میرے آقا حسین دا سر کٹیا گیا، تڑ میدان کربلا دے اندر تے سر نیزے دی نوک دے اوپر چڑھیا ہے تے میرے آقا حسین تلاوت پہ کردے نے، لوگ کہندے سانوں اج سمجھ آئی ہے کہ حسین کیویں جناب شہید کیویں زندہ نے، اگر جسم دے ٹوٹے ٹوٹے بھی ہو جان تے جناب سر نیزے دی نوک تے چڑھ کے یہی سوال شمر نے حضرت امام زین العابدین نوں کیتا سی، آکھیا تو رودا کیوں نہیں، امام زین العابدین نوں آکھیا سی روندے کیوں نہیں، یہ پٹدے کیوں نہیں، آکھیا اسی کیوں روئیے، فرمایا سارا طلبہ شہید ہو گیا ہے تے اس واسطے پٹے یہ روندے کیوں نہیں، فرمایا میں شہید ہوئے نے، آکھیا تیرا بابا شہید ہو گیا ہے، تیرا بابا فوت ہو گیا ہے، فرمایا ماتم انہاں دا کیتا جاندا ہے، پٹیا انہاں نوں جاندا جدا کوئی ہریا ہوئے، جدا کوئی مریا ہوئے، نہ میرا بابا ہریا ہے نہ میرا بابا جناب مریا ہے، دیکھ سمر اج وی نیزے دی نوک دے اوپر میرا آقا حسین تلاوت قرآن پیا کرتا ہے۔ منہال بن عمر تفسیر روح المانی کے اندر یہ نقل کر دینے جنہوں آقا حسین دی شہادت دا ویلا قریب ہویا، نیزے دن ہوتے پہلے چڑھ کے فرمایا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، بلکہ میں اپنے عشق نو وجدان کے اندر لے آ کے کہنا ہوں میرے آقا حسین نے تلاوت ہی کرنی نہیں کی تھی، بلکہ جڑا قرآن غلط پڑھنے والا سی میرے آقا حسین نے وہ دی بھی درستگی فرمائی ہے، وہ دی بھی درستگی فرمائی ہے۔ ہن سوال ایتھے پیدا ہوندا ہے ایتھے جناب کوئی ہور بھی تے کرامت ہو سکدی سی نا، صرف قرآن ہی کیوں پڑھیا، میرے آقا حسین نے نیزے دی نوک تے قرآن ہی کیوں پڑھیا، ہور بھی تے کوئی کرامت ہو سکدی سی نا، میں سوچن لگ پیا سوچ دیاں امام الانبیاء دے فرمان تے نظر پہ گئی، میرے آقا نے فرمایا میرے غلاموں یہ 2 چیزاں چھڈ کے جا رہے ہو، قرآن چھڈ کے جا رہے ہو تے اہل بیت چھڈ کے جا رہے ہو، یا رسول اللہ ہوے گا کی، فرمایا دنیا تے بھی کٹھے رہ
رہن گے حوض کوثر تے بھی میرے کول کٹھے ہون گے. میں سمجھ گیا میرے آقا حسین نے مدینے قرآن کیوں پڑھے آئے, مکے قرآن کیوں پڑھے آئے, نیزے دی نوک تے قرآن کیوں پڑھے آئے, اس واسطے پڑھے آئے کہ یہ دونوں ہمیشہ ساتھ رہن گے. اور دوسری بات یہ میری سرکار کا فرمان ہے اسی کٹھے رہن گے. آقا حسین نے نیزے دی نوک تے چڑھ کے ثابت کیتا ہے لوگوں سارا کچھ قربان ہو سکتا ہے لیکن نامے دا دین پھر بھی سلامت رہے گا. ہر موڑ دے اوپر رب دی رضا دے اندر ثابت رہن والے قرآن پڑھ کے دیکھو. قرآن دے اندر سخاوت حسین کا تذکرہ, قرآن دے اندر جناب رفت حسین کا تذکرہ, قرآن دے اندر نماز حسین کا تذکرہ, ورکعوا مع الراکعین, رکوع کرنے والے اندر میرا آقا حسین, جناب سخاوت کرنے والے کے اندر میرا آقا حسین. ٹائم دی بہت قلت ہے ورنہ میں ہاتھ پارے کے اندر نشان لائے نے. ایک ایڈ پڑھ کے میں آقا حسین کی عظمت پہ شان بیان کرتا ہوں. رب کعبہ دی قسم دی ایتاں میں رب کے رکھیاں نے آقا حسین دی شان دے اندر ہر آیت دے اندر وکھرا نظارہ تے لطف آؤندا ہے. لیکن توجہ کرے اج وقت دی کمی ہے. صرف کوئی جملہ ذکر لگا میرا آقا حسین ہوے, میرے آقا حسین دا نانا ہوے, جس طرح کرتے رہے نے اسی طرح جناب قرآن نازل ہوتا رہا ہے. آج توجہ کرنا ذرا, آقا حسین میدان کربلا دے اندر نہیں ہر مقام دے اوپر آقا حسین ہے. پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ اللہ کروڑا رحمتہ نازل فرمائے. آپ فرماتے ہیں آپ صبر و رضا دے اس طرح طے کر رہے نے اگر نانا مصطفیٰ دے کندیاں تے رہے نے پھر بھی لئن شکرتم لازیدنکم یہ دی تفسیر بن کے رہے نے. اگر میدان کربلا دے اندر سارا کچھ قربان ہو گیا ہے تے آقا حسین نے اوتھے بھی آکھیا ہے لطف سجن روزہ رکھے. میں انہوں کا ذکر کر رہا جنہوں نے نیزے دی نوک تے رہ کے بھی چپ رہن دا سبق نہیں دیتا ہے. یہ محبت نہ ذکر دے کرنا چاہیے نا, پیار نہ. یہ آقا حسین دے فرمان دی ترجمانی کرنا جے سرکار دے کندھیاں تے موجود نے تے تاں وی حضور نو یاد رکھیا ہے, تاں وی شکر کیتا ہے. تے جے تکلیفاں آ گئیاں مصیبتاں آ گئیاں تے تاں وی حضور نو یاد رکھیا ہے تے تاں وی آکھیا ہے لطف سجن دم بدم کہلے سجن گاہ گاہ عجبی سجن واہ واہ عجبی سجن. جے حضور دی مہر نبوت تے کھیڑ دے تاں وی واہ واہ, اے جے پتر قربان ہو گئے نے تاں وی واہ واہ انجوی سجن واہ واہ انجوی سجن. اج جمعۃ الوداع پریشان نہ ہویا جے 10 منٹ ویسے لیٹ ہوندے نے تاکہ لوگ رل جاندے نے. آخری دو گلاں کرنیاں نے. ایک آپ دی سخاوت دی میں نے گل بڑی پیاری لگتی. امام غزالی نقل فرمایا تینوں ویر جا رہے ہیں حج کر کے واپس جا رہے ہیں. حضرت آقا حسن جا رہے ہیں, آقا حسین جا رہے ہیں. عبداللہ بن جعفر تیار, کون عبداللہ بن جعفر تیار نے؟ اور وہ محمد دے والد محترم نے, جناب سیدہ زینب دے شوہر نامدار نے, جنہاں نے میدان کربلا دے اندر اپنی جاناں دا نذرانہ پیش کیتا ہے. حج کر کے واپس جاندے نے پے مکہ المکرمہ کی طرف جناب مدینہ شریف کے اندر جا رہے ہیں. رستے کے اندر کی ہویا پیاس تے بھوک دی شدت لگی. حضرت آقا حسین نے عرض کیتا میرے ویر اونٹ سامان والا پیچھے رہ گیا ہے, جے دے اوپر ساز و سامان لدیا ہے پیچھے رہ گیا ہے. تسی اس طرح کرو مینوں اجازت دے دیو کہ جناب میں ایتھے رک کے کسے دے کولوں کوئی کھانا لے لواں, کوئی پانی پی لئیے. فرمایا کیوں نہیں سستا لیندے ہاں, تھوڑی دیر آرام کر لیندے ہاں. جناب تھوڑی دیر آرام کرن دا جناب انتظار دے اندر
हुसैन ने बनाई। एक दरवाजे ते गए ने, इतफाक दे नाल दरवाजा कोई नहीं, लकड़ी दा जनाब दरवाजा नहीं, कपड़े दा पर्दा लटकदा है पिया। मेरे आका हुसैन ने आवाज दे के आखिया है कोई घर दे अंदर, असी मुसाफिर हां। अंदरों कुबड़ी ते कमर वाली बीबी निकल के कहनी आपने चेहरा वेखिया, ते जदों चेहरा वेखिया ते वेखदी रह गई, चेहरा वेख्या ते वेखदी रह गई, एडा हसीनो जमील चेहरा वेखदी रह गई। आखिया आओ शहजादे किधर आए हो? आखिया असी मुस्तफा दे दोतरे हो, सैयदा फातिमा दे लगते जिगर हो, मौला मुर्तजा दे लाल हो, सानू पानी चाहिए, खाना चाहिए। बीबी कहन लगी ओ शहजादे हो, मेरा शौहर गरीबुल हाल बूढ़ा ज़ईफुल उमर बाबा है, जनाब शाम को जंगल दे विचों लकड़ियां कट के लैके आउंदा है, ते पानी दी मशक लैके आउंदा, फिर गुजारा हुंदा है। हुण इत्तफाक दे नाल पानी भी कोई नहीं, जनाब घर के अंदर खान में भी कुछ नहीं। फरमाया बीबी कोई गल नहीं, असी कोई होर दरवाजा लभ लैने हो। आका हुसैन चंद कदम अगे गए, बीबी ने सोचा की करनी है भाई, एडे सोहने मेहमान, पता नहीं फिर मुकद्दर जनाब साथ दवे कि ना दवे, ये जड़ी शौहर की बकरी बनी है यही सिवा करके खिला दे। बीबी बाहर निकली, आखिया ओ शहजादे हो, ओए जाने वाले हो बच्चे हो, रुको ना जरा ठहरो, मैं पानी भी पेश करांगी, मैं दूध भी पेश करांगी। शहजादे वापस आए ने, ओ बीबी ने जनाब बकरी का दूध चोया ते शहजादियां नूं पेश कीता। वो बकरी ज़िबा करा के गोश्त तैयार करके सालन तैयार करके खिला दिता। शाम पई ते शहजादे मदीना शरीफ की तरफ जान लगे। आखिया बीबी जदों किते मदीना शरीफ तेरा चक्कर लगे ते सानू याद रखी, सानू याद रखी। उधर शाम पई ते शौहर घर के अंदर आ गया, ते जनाब शौहर ने अपनी जनाब खोंटी के ऊपर लड़की बकरी की खल वेख के आखिया मेरी बकरी इजाजत तो बगैर किने ज़िबा कीती है? ते बीबी कहन लगी मेहमान ही एडे सोहने आए सन, मैं दिल दे बैठी उन्होंने खुआ दी। आखे को पैगाम, आखे पैगाम ये सी, उन्होंने आखे सी जदों किते तेरा मदीना पाक चक्कर लगे ना तो सानू याद रखी। इत्थे कुरान बोलिया, कुरान कहता है तिलकल अय्यामु नुदाविलुहा बैनन नास, असा दिन बदलते रहने, कभी गरीबी आ गई, कभी अमीरी आ गई, मौसम चेंज होते ने। वो बाबा ज़ईफुल उमर ऊँटां दी मेंगड़ियां कट्ठियां शुरू कीतियां करनियां, लकड़ियां कट्टन दे काबल ना रहा। उन्होंने ऊँटां दी मेंगड़ियां कट्ठियां करके जनाब अपना गुजर बसर करना शुरू किया। एक दिन चलदियां किस्मत ने अंगड़ाई लई, दोने मियाँ बीवी वो जनाब ऊँटां दी मेंगड़ियां कट्ठियां करते करते मदीना शरीफ की जूह के अंदर जा निकले। ते मेरे आका हुसैन की नजर पै गई। आख्या ते बीबी होई है ना जिन्हें अपनी सारी पूंजी हयात ज़िबा करके सानू खिला दी सी। पर मैं बीबी मेरा सलाम कबूल कर ले। बीबी कहती सानू ते अपने शहर के अंदर कोई नहीं पुछदा कौन हो तुसी? फरमाया बीबी मेरा नाम हुसैन है, तो सानू एक बकरी ज़िबा करके खिलाई सी, भला अपने शौहर को घर के अंदर लै गए ने, अच्छा बेहतरीन किस्म का खाना तैयार किया। जो चलन लगे तो 1000 बकरी, 1000 बकरी, 1000 सोने का सिक्का पेश किया। आपने फरमाया इंज नहीं जाना, ये नाल का मकान साडे वीर हसन का मकान है, उत्थे भी चले जाओ। आपने सूरत हाल वेखी, 1000 बकरी 1000 दिनार, एक नाम 2000 बकरी 2000 दिनार लैके चलने लगे। फरमाया नहीं नहीं इंज नहीं करना, नाल दे मुहल्ले के अंदर साडे वीर जनाब अब्दुल्ला बिन जाफर तैयार का मकान है, उत्थे भी चले जाओ। आपने 2000 बकरी 2000 जनाब सोने का सिक्का, 4000 बकरी 4000 सोने का सिक्का जो बाबा लैके चला, असी तो वेख्या ही नहीं। 4000 दिनार ते 4000 बकरी। वो देहातां वाले लोग बैठे हो 4000 बकरी का इज्जत असीं अज तक नहीं वेखिया। और मुहब्बत दे नाल जिहड़ा पापे ने जुमला अर्ज कीता है, जुमतुल विदा दीयां साजत वालियां घड़ियां ने, ये सारे मिल के पढ़ांगे। वो किसी जनाब बस्ती के अंदर किसी साडे वर्गे नकम्मे बंदे ने पूछया ओए बाबा लगदा है किसी चौधरी का कामा रह पिया वा, ये किसी चौधरी ने तेनों काम ते रख लिया है। ओ बाबा कहन लगा कामा नहीं बल्कि मैं मालिक बन गया वा मालिक। वो पुछण वाले पूछया बाबा वो कीता की है? वो कह लगा गल लेके है कर दे एक घराने दा, वो जी जिए है कर दे जी जिए बड़ा सोना दर
پیر میرے علی شاہ صاحب سرکار نے کسی نے پوچھا تسی آقا حسین دا ذکر کردے ہو تے اے دسو قرآن دے اندر حسین دا ذکر ہے؟ جنہوں کو سوال کیتا جا رہا ہے وہ بھی کوئی اج دا مولوی تھوڑی ہے آلے رسول سوال کیتا جا رہا ہے. آپ نے فرمایا اچھا تو یہ پوچھیا کہ قرآن دے اندر حسین دا ذکر ہے تو ان قرآن آندا ہے؟ غیر مذہب سی نا عیسائی سی تے تینوں قرآن انہیں کیا آکھیا میں تورات دا بھی مطالعہ کیتا ہے زبور دا بھی مطالعہ کیتا ہے انجیل دا بھی مطالعہ کیتا ہے قرآن بھی سارا پڑھیا مینوں کتے حسین نہیں لبا مینوں کتے انہاں دی نسل نوں تے غارے سور دے اندر آقا نہیں سی لبا تے حسین کتھوں لبنا ہے. جناب سیدنا صدیق اکبر سرکار نے فرمایا سی نا حضور آگے نے فرمایا ان اللہ معنا لا تحزن غم نہ کر رب ساڈے نال تے اوتھے کھلو کے انہاں آکھیا سی ایتھے تے ہے ہی نہیں ایتھے ہے ہی نہیں تے یارے گارے مصطفیٰ جینے تے دربار مصطفیٰ فرماؤندے نے مینوں اج پتہ چلیا ہے کہ ہر اکھ نبی نوں ویکھ نہیں سکدی نہ رب ویکھن دیندا ہے. غیرت والا رب ہے نا غیرت والا رب ہے. فرمایا قرآن آندا ہے انہیں آکھیا قرآن آندا ہے فرمایا پڑھ قرآن انہیں آکھیا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. فرمایا رک جا بھی ایتھے رک جا تینوں ایتھوں ہی حسین لب دیندے. وہ کہنے لگا ایتھوں کتوں حسین؟ فرمایا قرآن کہندے نا ولا رات میں ولا یابس الا فی کتاب مبین قرآن دے اندر ہر چیز دا ذکر ہے. کہنے لگا جی ہاں تے فرمایا پھر کڈ. کہنے لگا جی مینوں نہیں ہوندا. فرمایا پھر تینوں میں کڈ کے دینا. فرمایا بسم اللہ دی اعداد کنے؟ علم الاعداد دے حوالے کہندا 786. فرمایا پکی گل ہے لکھ لے 786 لکھ لے. فرمایا ہن دیکھ امام حسین دے نام دے اعداد کڈ. کہنے لگا جی 202 کنے 202 آپ انہیں بھی لکھ کے آپ نے فرمایا ہن آپ دا سن پیدائش 4 ہجری یہ بھی لکھ لیا. آپ دا سن وصال ہے 61 ہجری لکھ لیا. فرمایا کربو بلا یہ حروف کنے نے؟ کہندا 261. فرمایا لکھ لے. آقا حسن آپ سرکار دے نام دے اعداد کٹ انہیں کہا جی 200 لکھ لے. آپ نے فرمایا آپ دی شہادت 50. فرمایا سارے جمع کر. کہندا 786 بن گئے. کنے بن گئے؟ تے بسم اللہ دے کنے 786. فرمایا کوئی کڈن والا ہوئے تے پھر پتہ چلدا ہے نا. تے اسی بھی تے اس واسطے کہندے ہیں کہ ہر تھاں سرداری حسین دیے جی ہر تھاں سرداری. جمعت ودادیاں کھڑیاں نے آخری جملہ آخری جناب شیر اس بات تے اپنی بات نو ختم کریے. سرکار دے کھانے دا ذکر خیر پہ کرنے ہو سکتا ہے مالک جمعت الودادیاں کھڑیاں نے کسے نو ویکھنیاں نصیب ہون کے نہ ہون. کس بندے نے ساڈے نال رہنا ہے کس بندے نے نہیں. ہو سکتا ہے کہ جناب ساڈے حساب پورے ہو جانے نے. محبت دے نال آقا حسین دی یاد نو جناب یاد کرتے ہویا حضور دے بچیاں دا ذکر کرتے ہویا محبت دے نال پڑھ لئیے کہ ہر تھاں سرداری یہ جی ہر تھاں سرداری نے دیے تھاں تھاں مختاری نے دیے جی تھاں تھاں مختاری. قرآن نال یاری حسین دیے جی پڑھیے لا